السلام علیکم رحمت اللہ وبرکاتہ۔ میرے پیارے دوستو، بھینو تے بھراوو، اج تہانوں مزے دی گل سنا دینا۔ اسی کینیڈا دے علاقے چ آں، ساڈا باغ اے، تقریباً 10 ایکڑ سیباں دا تے 200 بوٹا جیہڑا نا آلو بخارے دا تے 200 ناشپاتیاں دا۔ تے اساں شہد دی نا ایتھے رکھیا ہویا، چھوٹا شہد ہوندا ایتھے کینیڈا وچ۔ تے مزے دی گل ایہہ سنا دینا کہ شہد دے جیہڑا نا اسی حقہ بکھینے آں۔ آ میرے دوست نیں حقہ چھکنے والے، ایہناں دا ناں لیاقت اے۔ تے ایہہ لالا مشتاق ایہدے ناں۔ تے ایہہ ساڈے کول حقہ پیا جیہڑا گڈیاں چ رکھدے آں۔ تے ایہدے تے اساں تماکو تے شہد رکھدے آں تے لاچیاں رکھدے آں۔ کینیڈا دے وچ گڑ سانوں ایتھے نہیں لبھدا، گڑ نالوں سانوں سستا شہد پوندا پیا۔ تے اپنا ویکھ لو پیارے دوستو، بھینو تے بھراوو، ایہہ کم ہو رہیا اے ایتھے۔ تے آہ ویکھو سیباں دے ڈھگ لگے پئے نیں، آہ ویکھو نا سیب پئے نیں، اسی پیکنگ کریندے آں۔ تے آہ سیباں دے ڈھگ لگے پئے نیں، آہ ویکھیا جی، آہ سیب پئے نیں پراں، ساریاں ڈھیریاں سیب پئیاں۔ تے اسی ایس وقت باغ دے وچ آں۔ پیارے دوستو، ایہنوں شیئر وی کریا تے آہ ویکھ لو نظارے۔ تے اسی سیب ٹکرے دی جاگے وی سیب ای کھاندے آں، روٹی دی جاگے وی سیب کھاندے آں۔ تے آہ ساڈے دوست نیں ڈاکٹر صاحب، ڈاکٹر علی البراکی صاحب نیں۔ تے ایہہ سارے ماسٹر نیں ایس ہنی دے، آہ ویکھاں سارا۔ تے اللہ تعالیٰ تہانوں خوش رکھے۔ آہ ویکھو نا، سانوں جس ویلے ذرا طلب ہووے، اسی شہد دے چمچ چار پنج کھا لیندے آں۔ تے آہ میرا دوست شہد دے چار پنج چمچ پیا کھاندا اے، تے ایہہ شیئر وی کریا ایہنوں اگاں۔ میرے پیارے دوستو، سدا پھلاں دی طرح مسکراندے رہو تے اللہ حافظ۔